ہوندے ڈھیر وڈے لجپال نے کرزارا دے جڑے ہیں اس رات دے اسلام میں ذرا 5 سیکنڈ ہاتھ تھلے نہ کرتا کہ پتہ لگ جائے کہ نوکر زہرا دے بیٹھے نے ہوندے ڈھیر وڈے لجپال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے رہندے مرن تو بعد بھی نال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے ہاں نوکر زہرا دے حسن حسین دی پاک ہے امی سارے حاکم اے دے کمی کل غوث کتب ابدال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے جی نوکر زہرا دے کوئی داتا کوئی خواجہ پاک پتلگا کوئی راجہ باہو تے کلندر لال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے ہوندے ڈھیر وڈے لجپال نے نوکر زہرا دے جڑے ہیں اس رات دے اسلام میں ذرا 5 سیکنڈ ہاتھ تھلے نہ کرتا کہ پتہ لگ جائے کہ نوکر زہرا دے بیٹھے نے ہوندے ڈھیر وڈے لجپال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے رہندے مرن تو بعد بھی نال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے ہاں نوکر زہرا دے حسن حسین دی پاک ہے امی سارے حاکم اے دے کمی کل غوث کتب ابدال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے جی نوکر زہرا دے کوئی داتا کوئی خواجہ پاک پتلگا کوئی راجہ باہو تے کلندر لال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے